سبسکرائب کے بٹن پہ کلک کریں، بیل کے آئیکن پہ کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفیکیشن آپ کو مل جائے۔ شرپور شریف دے نال ایک چک نمبر 12 پنڈ اوتھے ایک بندہ فوت ہویا اونی قبر کڈی ایک تھاں تو قبر کڈی وچوں سپ زندہ نکل آئے ہن تو اونوں لپ دتا ہے کپڑا مٹی پا دتی ہے دوجی تھاں تے قبر کڈی نے پھر سپ نکل آئے تیجی تھاں تے قبر کڈی نے پھر سپ نکل آئے اوتے مٹی پا دتی نے قبر کڈن والے پنڈ دے مولوی صاحب کول آئے نے آن کے آندے نے مولوی جی اس بندے دی قبر کڈنے آ وچوں سپ نکل آوندا وے دسو تے صحیح ہن کی کریے تینی تھاں تے قبر کڈیے تینی تھاں تو سپ نکل آئے مولوی صاحب دے وارثاں کول گئے نے جا کے دسو حاجی کردا کی سی دسو حاجی کی کردا سی آندے نے سود کھاندا سی گھر والے آخیا حاجی سود کھاندا سی مولوی صاحب نے آخیا چوتھی تھان تے کڈو جے سپ نکل آوے تیرے وچے پا کے اوتے مٹی پا دیا جے کوئی دے نال ہی رہنا چاہندا وے رب سو اے ہن دا واقعہ ہن دا دور دی گل نہیں اے مہینہ سوا مہینہ گزرے خود میں اپنے علاقے دی گل کرنا پیا تے سجنا پیڑے اعمال ہون تے صبراں سب قبراں وچ آ جاندے نے تے چنگے اعمال ہون دوویں گلاں سمجھا دینا ادھر ویکھ سمجھاواں جی دوجی گل ویکھ ساڈا پیر بھائی ایک نوجوان ہے جن کا نام قاری محمد اقبال رحمت اللہ علیہ حاصل پور دا رہن والا جوان ہے گل سمجھی یار اے حاصل پور دے رہن والا بہاول نگر چشتیاں دے علاقے دے اندر رہن والا نوجوان ہے بیانات کردا ہوندا سی ایک دفعہ تقریر تے گیا جتھے جاندا سی شہید قرآن پاک زمین تو چکدا رہندا سی جتھے قرآن پاک دا ورقہ ڈگیا ویکھدا سی چک لیندا سی تھاں تھاں تو قرآن شہید چکدا رہندا سی انہاں نوں محفوظ کر چھڑنا قرآن پاک نال محبت کرن والا سی جتھے قرآن پیا ہوندا سی اٹھ کے ادب نال کھڑا ہو جاندا سی اوے میں قسم خدا دی اٹھا کے آنا اس واسطے گل بیان نہیں کردا پیا کہ میرا پیر بھائی سی نہیں میں دسنا چاہنا لوگوں علاقہ گواج اے بچہ اس قاری صاحب دا شاگرد بیٹھا ہوئے اس علاقے دا بچہ ہے ہرون آباد علاقے دا نوجوان ہے جن بچے نے پہلے نعت پڑھی ہے قسم خدا دی اٹھا کے آنا اس قاری اقبال صاحب رحمت اللہ علیہ تقریر کر کے رات آ رہے سن ننکانے ضلع دے علاقے دے اندر ڈرائیور چلاندا پیا گڈی دھند سی بڑی پئی ہوئی انہوں دھند دے وچ نظر کوئی نہیں آیا سپیڈ دے وچ کھمبے نال وجی ہے انہاں دے سر تے چوٹ آئی ایکسیڈنٹ ہویا شہید ہو گئے 7-8 دن بعد ہسپتال دے اندر جان مولا نو دے چھڈیے انہاں دی قبر کڈن لگے فیصلہ ویکھی بولی یار اسے جنے دی قبر کڈن لگے قبر کڈدیاں جدوں قبر کھودی وچوں قرآن نکل آیا وے ایک تھاں تو قرآن نکلیا قبر کڈن والے نے آکھیا شاید ایتھے قرآن دفن ہوئے ہون انہاں قرآن پاک باہر کڈ لیا تے اوتے مٹی پا دتی دوجی تھاں تو پھر کیونکہ شہید قرآن پاک قبر بنا کے دفن کرن دا حکم ہے آکھدے نے دوجی تھاں تے قبر کڈ لینے دوجی تھاں تے قبر کڈی ہے پھر وچوں قرآن نکل آیا وے تے آکھدے نے قرآن کڈیا مٹی پا دتی تیجی تھاں تے قبر کڈی ہے پھر قرآن نکل آیا گل چنگی لگے تے آکشن منہ چ سبحان اللہ آکھیا شان کٹدی نہیں سبحان اللہ آکھیا شان کٹ نہیں جاندی زبان پاک رہندی ہے تیجی وارا قبر وچوں جدوں قرآن نکلے میرے مرشد کریم نو پوچھیا انہاں فون کر کے حضور والا 3 وارا قبر کڈیے وچوں قرآن نکلیا وے آپ فرماندے نے قاری صاحب قرآن نال پیار کردے سن تے ہن قرآن آندا میں وی قبر وچ تے نال رہنا وے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت
اللہ اکبر اللہ اکبر، واہ سونے تیری شان تو صدقے۔ اور جڑا عمل کرے انہوں لبدی ہے بابا، لبدی ہے۔ ہاں جی ایویں نہیں گلاں نہیں بنیاں خالی، میں تیری اکھاں دے سامنے موازنہ کیتا ہے۔ یہ بندہ بھڑے عمل کرنے والا ہے، سپ نکلے کہ چودو جی چودر جی چو، پھر وچے سپ دا نپ دیتا انہوں۔ تے ادھر اللہ دا فقیر ہے، قرآن نال پیار کرنا ہے، خبر کڈی ایک چو قرآن، دوجی چو قرآن، تیجی چو قرآن، مسئلہ پوچھے فرمایا قرآن سینے تے رکھ کے اتنے دفن کر دو۔ ہائے ہائے ہائے، اور بولتے چھڑ سبحان اللہ کہ قرآن سینے نال رہنا چاہتا ہے۔ قرآن آتا جے دنیا تے میرے نال پیار کرتا سی تے قبر وچ میں نال رواں گا۔ ادھر ویکھ میں وحدہ لا شریک مولا دی قسم، حدیث پاک دے اندر ہوتا جدوں قیامت دا دن آوے گا، جڑا بندہ دنیا تے اتھے قرآن دے نال یاری لاوے گا، امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ شرح الصدور بشرح حال الموت والقبور شریف کے اندر بیان فرماندے نے، جڑا بندہ دنیا تے قرآن دی مندا رہے گا، قرآن دی مندا رہے گا، جویں قرآن آکھے گا اوویں منے گا۔ ایک پاسے برادری ہوے، ایک پاسے قرآن ہوے، آکھے برادری ساری چھڈ دینی ہے، قرآن نو نہیں چھڈنا۔ بولتے صحیح؟ ایسا بندہ جدو قبر وچ جاوے گا تے قرآن آہا ہا ہا قرآن نورانی شکل بن کے بندے دے کول آوے گا۔ پر قدر قرآن دا اساں کی جانی یارا دنیا دا کمین او قدر قرآن دا جانن والے یارا سو گئے وچی مدینے۔ اللہ کے بولنا سبحان اللہ۔ ادھر دیکھیں اللہ دا قرآن نکلے دفن کر دیتا ہے، وچ سینے تے قرآن رکھ دیتا ہے۔ ہائے ہائے، نورانی شکل وچ قرآن آوے گا، قرآن تے قرآن آن کے آکھے گا بیلیا مینوں سیانے۔ حدیث پاک ذمہ داری نال کر رہا ہوں، کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مینوں سیانے میں وہی قرآن ہاں جن نال دنیا دی یاری لائی سی۔ اچھا ہن اللہ دا قرآن مولا دی بارگاہ وچ سفارش کرے گا، یا اللہ اے بندہ ہوئے جن نے دنیا تے یاری میرے نال لا کے رکھی سی، یا اللہ سونا مہربانی فرما ان دے حال تے مہربانی کر۔ اللہ سونا فرمائے گا قرآن کی چاہنا ہے، کی چاہنا ہے؟ مولا سونے اے بندہ میرے نال پیار کرتا سی تو میں دی بخشش چاہنا۔ اللہ سونا فرمائے گا ٹھیک ہے، پھر تیری مان لینے، سفارش تیری قبول ہوئی، بخشش ہوگی۔ جب بخشش ہوئے گی نا، اللہ دا قرآن اس بندے نو فرمائے گا اور میرے یارا اتھے تھوڑی دیر ٹھہر، میں ہونے آیا، ٹھہر میں۔ اللہ دا قرآن جائے گا جنت اچھا، اعلیٰ قسم دا کھانا، اعلیٰ قسم دا بسترا بچھونا۔ او بھولے او بھائی، اعلیٰ قسم دا بسترا تھلے لیا کے جدو قرآن پاک بسترا تے بچھاونا تے کھانا لے کے آوے گا نا، آن کے پوچھے گا اپنے بیلی نو، بیلیا میں تھوڑی دیر تیرے تو جدا ہو گیا سا، دل تے نہیں سی گھبرایا کلے دا؟ ہائے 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 ہائے، تیرا پریشان تے نہیں سی ہو گیا کلا تینوں چھڑ گیا سا؟ وہ جتھے رشتے داراں کم نہیں ہونا، وہ برادری والے بھن بھراواں چاچے بابے تائے سب گئے، وہ تینوں موڈے تے چک لے جاون گے، کسے ٹوئے وچ سٹ کے آون گے، گھر آ کے تینوں بھول جاون گے، یاد آیا آیا نہ آیا، کیوں میری میری کرنا ہے، خبر کفن بھی تینوں سرنا ہے، کسے پایا پایا نہ پایا، وہ یاری اس نال لا جن نے خبر چ کم ہونا ہے۔ ادھر ویکھ اللہ دا قرآن